پیر و مرشد علامہ ڈاکٹر سید ظہیر بخاری ہوراں دا اک غزل دے چند شعر۔ بابا جی فرماندے نیں کہ جیہڑا کسے نوں اپنے ول کھچ لے، ہوندی اوسے نوں جاچ ہوشیاریاں دی۔ واہ، واہ، واہ۔ جیہڑا کسے نوں اپنے ول کھچ لے، ہوندی اوس نوں جاچ ہوشیاریاں دی۔ مقناطیس دا وصف پیا دسدا اے، کشش ہوندی بنیاد یاریاں دی۔ مقناطیس دا وصف پیا دسدا اے، کشش ہوندی بنیاد یاریاں دی۔ بھار جنا وی پاونا اے ہور پا لے، سانوں عادت نہیں گلے گزاریاں دی۔ ساڈی دھون اے مڈھوں ہی ہلی ہوئی، پنڈاں اپنے وزن توں بھاریاں دی۔ واہ جی واہ۔ بھار جنا وی پاونا اے ہور پا لے، سانوں عادت نہیں گلے گزاریاں دی۔ ساڈی دھون اے مڈھوں ہی ہلی ہوئی، پنڈاں اپنے وزن توں بھاریاں دی۔ تے کر دیوے جے بھکھ کوئی کج پیدا، بکل کھولی دی نہیں وچاریاں دی۔ کرے محلاں چ جا کے شوق پورا، جیہنوں عادت اے عیب شماریاں دی۔ کرے محلاں چ جا کے شوق پورا، جیہنوں عادت اے عیب شماریاں دی۔ تے ہر کم چ گھول توں کم لینا، ہر کم چ گھول توں کم لینا، عادت ہوندی اے الک ماریاں دی۔ بھاویں کنی وی دے خیرات کوئی، نیت رجدی نہیں بھکھیاریاں دی۔ بھاویں کنی وی دے خیرات کوئی، نیت رجدی نہیں بھکھیاریاں دی۔ تے وچ گھر دے پاندی اے بھکھ لڈیاں، حالت ویکھے جے کدی لکھیاریاں دی۔ وچ گھر دے پاندی اے بھکھ لڈیاں، حالت ویکھی جے کدی لکھیاریاں دی۔ کرن آٹا کمان دا کوئی چارہ نہیں، قوم نوں لوڑ فنکاریاں دی۔ کرن آٹا کمان دا کوئی چارہ نہیں، قوم نوں لوڑ فنکاریاں دی۔ تے ترنا کچے تے عشق دا فیصلہ اے، ترنا کچے تے عشق دا فیصلہ اے، کھر جانا نصیب اے کچیاں دا۔ چھال ماردیاں عشق ایہہ سوچدا نہیں، مینوں جاچ تنویر نہیں تاریاں دی۔ چھال ماردیاں عشق ایہہ سوچدا نہیں، مینوں جاچ تنویر نہیں تاریاں دی۔ جیہڑا کسے نوں اپنے ول کھچ لے، ہوندی اوسے نوں جاچ ہوشیاریاں دی۔ بہت شکریہ۔